الحمد لله جل وعلا۔ حافظ صاحب، اوتھے ہوا لگدی اے یا نہیں لگدی؟ جے ایتھے آ جاؤ۔ الحمد لله جل وعلا، والصلاة والسلام على سيد الرسل والأنبياء، وأمين على وحي السماء، وعلى آله التقى وأصحابه النقى، والمحدثين والمفسرين والفقهاء، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليكم. محترم حاضرین، محرم الحرام دے اندر بعض لوگاں دا مذہبی درجہ حرارت ذرا ودھ جاندا ہے۔ اوہ ایڈے عملی مسلمان کوئی نہیں ہوندے، یعنی نماز روزے نال انہاں نوں ایڈی غرض کوئی نہیں ہوندی۔ اور جیہڑا عمل کرن والا دین ہے، اوہدے نال انہاں نوں غرض کوئی نہیں ہوندی۔ مگر مذہب دے نام تے انہاں دے جذبات بڑے پرجوش ہوئے ہوندے نے اور اوہ مذہبی وائلیشن کردے نے، جنہوں فرقہ واریت وی آکھیا۔ آپ ایہہ بات یاد کر لو کہ خالق کائنات نے قرآن کریم وچ فرمایا ہے، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا۔ اللہ دی رسی نوں مضبوطی نال تھام کے تے فرقیاں توں دور ہو جاؤ، فرقہ واریت وچ مبتلا نہ ہو۔ کجھ ساڈی طبیعت انج دی اے، خالد حسین بھائی، آہ قلعہ پنجاب سنگھ پنڈ دا ناں تساں رکھیا ہے۔ ایتھے مسجد وچ اعلان کر دیو کہ نماز پڑھنی ہے تے مسجد آؤ۔ اذان وی اعلان ہی ہے، تسی اوہدے تے نہ رہو۔ تسی گھر گھر میلہ لگے جاؤ۔ ایہہ پنجابی دا لفظ ہے میلہ کرنا، کہ بھائی مسیتے آؤ، نماز پڑھنی۔ بندیاں مسیتے کوئی نہیں آؤنا۔ تسی مسیت وچ ہی مناظرہ رکھ لو، بس دو مولوی نے تے انہاں جھگڑا کرنا ہے، بھئی ہتھ بنھنے نماز ہے یا چھڈنے۔ تے میلے دی وی کوئی نہیں لوڑ تے اعلان دی وی کوئی نہیں لوڑ۔ چار نال والے ٹھٹھیاں وچوں وی بندے آ جانے نے، بس اوتھے مولویاں دی لڑائی ہوئے، سواد بڑا ہونا ہے مولویاں دی لڑائی ویکھی۔ گل دی سمجھ آئی ہے کہ نہیں؟ میں ایہہ اپنی جیہڑی ساڈی پاکستان دی قوم ہے، میں اس دا ایہہ مزاج پایا ہے کہ انج دے۔ اسی وی ایہدے چوں ہی ہاں، ساڈا وی انج دا ہی مزاج سی۔ ایہہ نہیں کہ ساڈا ایہہ مزاج نہیں سی، انج دا ہی سی۔ مگر جدوں اللہ تعالیٰ نے شعوری طور تے اور فکری طور تے سمجھ عطا فرمائی تو ایہہ سمجھ آئی اے کہ دین محبت نال زیادہ پھیلدا اے، نفرت نال نہیں۔ مگر ساڈے لوگ اک دوجے نوں، اچھا، اک بڑی سواد آلی گل اے، شیعہ سنی دا مسئلہ اج کل بندا اے محرم وچ۔ جیہڑا سنی اے، اوہ سارے جہان نوں سنی بنانا چاہندا اے، اجے اوہ آپ سنی بنیا کوئی نہیں۔ یعنی جو سنیت دا حق اے، اوہ اجے اوہدے توں، انج ای دوجے وی نیں۔ شیعہ دوجیاں نوں شیعہ بنانا چاہندا اے، بس سارا پنڈ سنیاں دا شیعہ ہو جائے، اوہ آپ اجے کوئی نہیں بنے۔ گل دی سمجھ آئی اے کہ نہیں؟ یعنی جیویں شیعہ ہونا چاہیدا سی، اوہ اجے آپ اوہناں توں کوئی نہیں بنیتا۔ اوہ بقول اوہناں دے، اوہ آہندے نیں بئی 313 شیعہ اکٹھے ہو گئے تے امام مہدی دا ظہور ہونا اے۔ ایہدا مطلب اے اجے 313 مڑ کوئی نہیں ہوئے۔ آپ نوں سمجھ آئی اے کہ نہیں؟ بھائی، دراصل ہر فرقے وچ ایسے مولوی ہوندے نیں جیہڑے لڑائی نہ کران تے اوہ آہندے نیں ساڈی تقریر لگی کوئی، سانوں سواد ای نہیں آیا۔ ایسے مولویاں نوں ہر فرقے نوں چاہیدا اے اپنے فرقے توں وی دور رکھنا۔ اسی تے اہل سنت و جماعت ہاں، اللہ فرقیاں توں بچائی رکھے۔ تے تہانوں وی میں درس ایہہ ای دینا سی، افضال حسین محفل کریندا اے ہر سال، چلو چنگا ہوندا اے۔ آپ دی خدمت وچ وی ایہی عرض کرنی سی کہ تسی وی ایہہ فرقیاں توں بچیا کرو۔ اچھا، ہن سوال اے بھئی جی، فرقیاں توں بچن دا طریقہ کی؟ ہر بیماری توں بچن دا کوئی نہ کوئی طریقہ ہوندا اے۔ تمام دنیا اس گل تے اتفاق کردی اے بئی پرہیز علاج نالوں بہتر اے۔ پرہیز علاج نالوں بہتر اے۔ تے ایہہ پرہیز تہانوں دسنے آں بئی تسی فرقیاں دیاں محفلاں چ لین کی جاندے او؟ ساڈا کی لین دین اے فرقیاں نال؟ بئی اسی فلانے فرقے ول چلے آں تے ہن جی اج فلانے ول چلے آں تے جی اوہدے ویکھن چلے آں۔ کسے فرقے دی محفل وچ، مجلس وچ سنیاں نہیں جانا چاہیدا۔ بھئی ساڈا کی کم اے کسے؟ اپنے ذکر دیاں محفلاں سجاؤ، اپنے ذکر وچ بہوو، اپنے گھر رہوو، تے دیہاڑے 10 نیں تے چپ کر کے کڈھ لو تے اگاں مڑ موجاں۔ بھئی 10 کڈھدے نیں۔ بھائیو اور عزیزو، اللہ نوں گواہ کر کے آہنا، جدوں اسی اپنے فرقے دی نہیں، دین دی گل کرنی اے، اودوں دین ترقی کرنا۔ بندے اپنے اپنے فرقے دی ترویج و اشاعت چاہندے نیں، اپنے فرقے نوں پروموٹ کردے نیں، تے سارے گھر بندے سنیاں وچوں قابو کرنا چاہندے نیں۔ میں کئیاں مولویاں دی ویڈیو ویہنا نیٹ تے، اوہ مڑ چاڑھ دین ویڈیو، ایہہ مڑ سانوں وی وکھیندے نیں۔ راہ چ اک مولوی نیتن یاہو دا نواں ترجمہ کیتا، اوہ مینوں بندے اک سینڈ کیتا، میں سندا، اس آکھیا نیتن یاہو دا معنی اے اللہ دتا۔ انج دے تے ساڈے بھائی مولوی نیں جی، پتہ نہیں ہن کیہڑی لغت وچ اوہناں ترجمہ کر دتا۔ اللہ۔ انج ای ہر شے دا ترجمہ اپنی مرضی نال کر لے۔ انج ای ہووے دا جی بھائی، ساڈی کیہڑی لڑائی؟ تو عرض ایہہ ہے کہ اوہ مولوی ویکھی دے نیں، اپنے فرقے دی تبلیغ کردے نیں تے اوہ اپنے نمبر ودھان واسطے نا اک جہاز نال بہا لیندے نیں۔ اوہ آہندے نیں، "اینوں اسی اپنے فرقے چ لے آندا۔" اوہ کدی کھلار لیندے نیں، کدی بہا لیندے نیں، آہندے نیں، "پہلاں ہور فرقے ہی سی تے ہن اسی ساڈے چ لے آندا اے۔" تے اوہ فیر اگے بیٹھے لوک ہن داد دیندے نیں، "بئی توں کمال کر چھڈیا، جیہڑا فرقہ لے آندا ای بدل کے۔" سویرے اوہ جہاز نوں کوئی دو پڑیاں دے کے اپنے نال کھلار لیندا اے، بئی مڑ واپس آ گیا۔ گل دی سمجھ آئی کوئی نہیں؟ یعنی اوہ رینٹ جہاز اے۔ ہاں جی، جیہڑا دو پڑیاں دا پٹرول پا کے اپنے نال کھلار لوے، اوہناں کھلو جانا ہوندا اے، اوہناں دا کوئی نہیں مسئلہ۔ باقی کسے دی ککڑی پٹا چا کے وی تے اسی سوٹا مارنا ای اے، تے جے مولوی اپنے نال کھلار کے سانوں دو سوٹے لوا چھڈن تے سانوں بھار کیہڑا اے؟ اج آہ کھلار لے، کل اوہ کھلار لے، پرسوں دوجا کھلار لے۔ انج دیاں بندیاں دے نال کھلار کے ویڈیو بنا کے فرقہ پروموٹ کر دیں۔ تو ضرورت اس امر دی اے کہ دین اپنی اصل صورت وچ اپنے گھر لیاؤ۔ دین اپنے اصل صورت وچ اپنے گھراں وچ لیاؤ۔ دین ساڈے گھر ہے کوئی نہ۔ دین ساڈے وجود وچ کوئی نہیں، دین ساڈے گھراں وچ کوئی نہیں، دین ساڈیاں گلیاں وچ کوئی نہیں، مسجداں ساڈیاں خالی نیں، بازار ساڈے بھرے نیں، فلماں تے ہر جگہ تے چلدیاں، ڈرامے ہر جگہ تے، گانے ہر جگہ تے چلدے پئے نیں، بے حیائی زیادہ ہوندی جاندی اے، تے تسی کیہڑے فرقے ودھاندے پئے ہو؟ اللہ نے قرآن فرمایا، یا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم۔ اک موقع تے ایہہ وی دین نے درس دتا سی کہ اے اہل کتاب، آؤ اوہناں گلاں تے اکٹھے ہوویے جیہڑیاں تہاڈے تے ساڈے دوہاں گھراں وچ ہن۔ سواء بيننا وبينكم، یعنی اسی وی اوہناں نوں مننے آں تے تسی وی اوہناں نوں مندے ہو۔ آؤ اوہناں تے اکٹھے ہوویے۔ آل رسول نوں منن وچ تے کوئی فرقہ نہیں نا جیہڑا آہندا میں نہیں مندا۔ آل رسول نوں سارے مندے نیں۔ میں تھوڑا جیہا ہور سادہ کرنا، سارے مندے نیں، بس سیدہ زہرا پاک پردے دار اے۔ ایویں تو ایہہ سارے فرقے رل کے بھیناں پردہ تے گھر لیاؤ، جو سارے مندے ہو، بڑا کر دیا۔ جے کسے مولوی دی تسی پردے تے تقریر سنی تے مینوں دسیا۔ ضرورت ہی کی اے؟ آہندے نیں کوئی سندا جے بندہ؟ بندے سندے ہی نہیں ایہہ تقریر، کیونکہ اس تقریر وچ فرقہ واریت کوئی نہیں، ایہدے وچ تے عمل کرنا پونا اے۔ کڑیاں نوں آکھو پردہ کریا کر۔ حالانکہ ایہہ اوہ حکم اے جیہڑا اللہ قرآن وچ فرمایا، یا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين، اپنیاں بیویاں نوں اور اپنیاں بیٹیاں نوں اور مومناں دیاں عورتاں نوں کہو کہ پردہ کریا کر۔ قومی اسمبلی وچ اک بی بی سروں لاہی آئی، مولوی صاحب دا نام ہی نہ آوندا اے، پر میں لینا نہیں چاہندا، ضرورت نہیں۔ اس بی بی قومی اسمبلی چ آکھیا بھئی ساڈا جسم ساڈی مرضی، اساں نہیں چادراں لیندیاں، ساتھوں دھکے نال لوینیاں۔ مولوی صاحب نوں اس مخاطب کیتا تے مولوی مڑ مولوی ہوندا اے۔ اوہناں آکھیا تے تہانوں اللہ ہی نہیں آکھیا پردہ کرو؟ اللہ ایمان والیاں عورتاں نوں آکھیا، تہانوں اس آکھیا ہی نہیں، تسی کی کرنا اے لے کے؟ اللہ فرمایا، نساء المؤمنین، جیہڑیاں ایمان والیاں عورتاں نیں اوہ پردہ کرن، تے اس آکھیا جو ایمان والیاں نوں اے، تہانوں کیوں سوڑ پئی اے؟ گل دی سمجھ نہیں آئی؟ اللہ نے پردے دا حکم دتا اے اوہناں عورتاں نوں جیہڑیاں عورتاں ایمان والیاں نیں، تے تسی کیوں فکر مند ہوئی ہو؟ بس سانوں وی آکھیا سی۔ اللہ نے پردہ حکم ہی، اچھا، ایہہ ساری امت دا اتفاق اے کہ پردہ فرض اے۔ اس گل تے وی اتفاق نہیں بس سنت اے، مؤکدہ اے، غیر مؤکدہ اے، مستحب اے، واجب اے، سارے آہندے نیں پردہ کرنا فرض اے۔ بھائی جیہڑا فرض اے تے سارے فرض مندے ہو، ایہہ کراؤ کھاں سارے رل مل کے۔ ہے توجہ کہ نہیں؟ بھائیو، عزیزو، کہنا کی چاہنا؟ کہنا ایہہ چاہنا واں کہ صرف لڑائی والی گل تے بندے اکٹھے ہوندے نیں۔ ایہہ ساڈے نال پراں ایتھے اڈا اے ہن ساڈے، جتھوں میں وی اراں لتھا، تسی وی جاندے ہو۔ اوتھے اک بندہ کھلو جائے، بھئی یار میری گل سنو کوئی۔ ہک ادھا کوئی کھلو جائے انسانی ہمدردی دے تحت تے مینوں پتہ نہیں۔ دوجا اک گلما پھڑ لے دوجے دا تے دوجا اوہندا پھڑ لے تے سدن دی لوڑ کوئی نہیں۔ 1 منٹ دے اندر اندر اوتھے مجمع اکٹھا اینا ہووے گا، بس سڑک بلاک ہو جائے گی۔ کیوں؟ اوہناں آکھنا لڑائی ویکھنی اے۔ اسی فطرتاً لڑنا تے لڑائی ویکھنا پسند کرنے۔ تے جے مولوی دی لڑائی ہووے تے اوہ لڑائی دی لڑائی وی اے تے ثواب دا ثواب وی اے فیر۔ آپ نوں سمجھ نہیں آئی گل؟ بھئی مولوی لڑن فرقیاں والے آپس وچ، اوہ لڑائی وی ہوئی تے نال ثواب وی ہویا۔ ایہہ سواد تے ثواب اکٹھا ہو جائے تے ہور وی کوئی چس ایڈی ہے، نالے ثواب تے نالے سواد۔ اوہ آہندے نیں ایتھے لبھدے ہی ہن لے۔ اس وجہ توں مولوی تہانوں فرقے والیاں تقریراں سناندے نیں سارے۔ میں کسے اک دا ناں نہیں لیندا، ساریاں وچ ایہہ مولوی پائے جاندے نیں جنہاں دی ایہہ ڈیوٹی ہوندی ہے، بس تسی فرقہ کس کے رکھنا ہے، مٹھا نہیں کم کرنا۔ اوہ فیر انہاں دیاں اوہ تقریراں بڑیاں چلدیاں نیں۔ اگے خالد راہ چ آہندا ہوندا، مولویاں نوں مشہور ہون دا بڑا شوق لگا کھڑا۔ اسی وی مشہور ہوویے، بھاویں ہن جیویں ہوویے۔ تے مشہور ہونا ایڈی بری گل تے کوئی نہیں، پر ایہدی خواہش کرنا بری گل ہے۔ مشہور ہون دی خواہش کرنا ایہہ بری بات ہے۔ تے مشہور ہونا ایڈی چنگی گل وی کوئی نہیں۔ جیہڑا بندہ مشہور ہوندا ہے، اوہنوں ہی پتہ ہے کہ میں شہرت پا کے کی کھویا ہے۔ کیونکہ فیر جے کجھ پایا ہے تے کجھ کھویا وی تے ہے نا، اوہ دوواں دا حساب جمع تفریق کر کے پتہ لگنا ہے منافع کتنا بچیا ہے۔ سو ایہہ ایڈا کوئی کم کوئی نہیں، جیہڑی بندیاں نوں شوق چڑھیا ہوندا ہے، میں مشہور ہوواں، میں مشہور ہوواں، اوہدے واسطے فیر اوہ جتن کردے نیں بڑے بڑے۔ انہاں وچوں اک ایہہ وی جیہڑا میں تہانوں دسیا، اوہ نال اک بندہ کھلار دین، بھئی ایس میری تقریر سنی ہے تے بدل گیا۔ سمجھ آئی کوئی؟ کسے نوں داڑھی رکھا بہن تے اوہنوں نال بہا لیندے نیں، بھئی اساں داڑھی رکھائی ہے۔ اگے تے نری کرکٹ ہی کھیڈدا سی۔ آہ کرکٹر جتنے داڑھیاں رکھی ودے نیں، انہاں نوں اوہ دوجے آہندے نیں بھئی اساں انہاں نوں تبلیغ تے لایا، نہیں تے انہاں شدیاں تے پتہ سوری کوئی نہیں۔ ایہہ شہرت دیاں چیزاں نیں۔ اللہ اکبر۔ میں جتنے اولیاء اللہ دی حیات پاک نوں پڑھیا ہے، انہاں وچوں اک نے وی ایہہ دعویٰ نہیں لکھیا کہ میں اتنیاں بندیاں نوں کلمہ پڑھایا ہے، حالانکہ تاریخ انہاں دی گواہی دیندی ہے کہ انہاں دی تبلیغ نال اتنیاں بندیاں کلمہ کافراں پڑھیا۔ مگر اولیاء اللہ نے ایہہ دعوے نہیں کیتے کہ ساڈے تبلیغ نال کتنیاں بندیاں نے کلمہ پڑھیا۔ مولوی کسے توں کڑا لوا بہن تے نیٹ تے چاڑھ دین۔ مولوی کسے توں جھنڈا لوا بہن، اتاں سدھا کرا بہن تے نیٹ تے چاڑھ۔ میرے کہن تے ایہنے جھنڈا لاہ لیا، میرے کہن تے ایہنے جھنڈا لاہ دتا ہے، ایہنے میرے کہن تے کڑا پا لیا، ایہنے میرے کہن تے کڑا لاہ دتا ہے۔ اوہ فیر ویڈیو نیٹ تے چاڑھ دین۔ بھائی، ایہہ کیہڑے کم لگے ہو؟ ایہہ نہ کرو، ایہدی کی ضرورت ہے؟ جے تسی کم رب واسطے کردے پئے ہو، تہانوں اپنا فرقہ تساں لوکاں دے ذہن وچ بہا لیا ہے، تے بڑی گل ہے، تسی اپنے فرقے واسطے بڑے اچھے ثابت ہو رہے ہو۔ تسی کمال کر چھڈے، کرو اپنے فرقے the promotion. مگر مالک کائنات دا فرمان ہے، إن الدين عند الله الإسلام۔ اللہ دے نزدیک دین اسلام۔ اللہ نوں، اچھا چلو ہن جیہڑی میں تقریر کر لیاندی ہے، اوندا وی کجھ اثر تے کجھ تہانوں پہلاں وی شعور ہونا ہے۔ اللہ فرقہ پسند کردا ہے یا نہیں پسند کردا؟ بولو۔ اللہ فرقے پسند کردا ہے؟ ایہدا مطلب ہے تہانوں پتہ تے ہے بھئی اللہ فرقے پسند نہیں۔ اللہ جمعیت اور اتحاد دا حکم دتا ہے، واعتصموا بحبل اللہ، اللہ دی رسی نوں مضبوطی نال پکڑی رکھیا۔ آہ ہنیریاں جھولے آؤندے رہندے نیں تے فیر اس ویلے قابو رہنا چاہیدا ہے نا۔ جیہڑا قابو نہ رہیا، اودوں لنگر کھان ٹر گیا، اودوں اودے ٹر گیا، تے فرقے نویں سنے تے نویاں کسے، انہاں نہیں ملنا فائدہ۔ نفع تاں ہے کہ اپنے جگہ تے اعتماد اور اعتبار نال کھڑے رہو کہ جتھے اسی کھڑے ہاں، اللہ دے فضل نال اسی اچھے کھڑے ہاں۔ درویشو، سمجھ آئی ہے کہ نہیں؟ جس جگہ تے اسی کھڑے ہاں، اللہ دے فضل نال اسی اوتھے ٹھیک کھڑے ہاں۔ مالکا نے ساڈے اتے کرم نوازی فرمائی اور سانوں اوہ دین عطا فرمایا ہے کہ اسی کسے فرقے چ وی نہیں، اسی حضور سرکار دی گلی دیاں ککھاں دا وی ادب کرن والے سنی ہاں۔ ساڈے بابیاں تے سانوں دسیا نا جی۔ حضرت شیخ محی الدین ابن العربی فتوحات مکیہ وچ ایہہ واقعہ لکھیا ہے۔ شیخ محی الدین ابن العربی فتوحات مکیہ وچ لکھدے نے کہ مجنوں کتے دے پیر چمے تے بندیاں آکھیا، "اوئے کتا ای۔" اس آکھیا، "مینوں پتہ ہے کتا ہے۔" کیا بات! میں جاننا ہے کتا ہے۔ تے انہاں آکھیا، "فیر کیوں چمنا ہے؟" اس آکھیا، ہے کتا، پر این سگِ در کوی لیلیٰ گاہ گاہی رفتہ بود۔ ایہہ میرے یار دی گلی چوں لنگھیا ہے، میں تاں پیا چمنا۔ ہزار واری میں گل تہانوں سنانا بھئی، ایہہ واقعہ لکھ کے تے شیخ محی الدین ابن العربی فرماندے نے، بھئی مجنوں دا اپنے یار نال عشق سچا نہیں، دنیاوی اور مجازی ہے، اور ساڈا حضور نال عشق پکا تے اصلی ہے۔ تے جے اوہ اپنے یار دی گلی دیاں کتیاں دا ادب کردا ہے، جیویں حضرت پئے فرماندے آ، تے جنہاں نوں حضور فرمایا ہے، "أحبوا أهل بيتي بحبي"، کہ میری وجہ توں میری آل نال محبت کرو، سانوں حضور دی آل نال کتنی محبت کرنی چاہیے۔ بھائی، حضور نے فرمایا کہ "حسين مني وأنا من الحسين"۔ سائیاں دا فرمان ہے، حسین مجھ سے ہے۔ توجہ ہے جی؟ تو بھائی، جدوں ایہہ اسی سنیا تے فیر سانوں ایہہ وی تے کڈھنا چاہیدا ہے نا نتیجہ، بھئی سانوں فیر انہاں نال پیار کتنا ہونا چاہیدا ہے جیہڑے رسول اللہ دے خون نے۔ جدوں یزید دے دربار وچ امام حسین دا قافلہ ابن زیاد دے دربار وچ کوفے وچ گیا سی نا، سادات دا قافلہ، اک روم دا سفیر اوتھے آیا سی تے اس پچھیا کہ ایہہ کون لوگ نے جنہاں دے ایہہ سر نے، ایہہ قیدی نے، کون نے؟ تے اوہنوں دسیا گیا کہ ایہہ ساڈے نبی دی آل اولاد نے۔ اس آکھیا، بھائی، تہانوں مسلماناں نے عجیب پایا ہے کہ ساڈے نبی حضرت عیسیٰ علیہ السلام جس گدھے تے سوار ہوئے سن، اوندا اک پہاڑی دے اُتے کھر لگا ہویا ہے، کھر دا نشان ہے، کھر آپ نہیں، عیسیٰ علیہ السلام دے گدھے دے کھر دا نشان لگا ہویا ہے۔ تے اسی ہر سال پہاڑیاں چڑھ کے تے اس کھر دی زیارت واسطے جانے آں، بھئی اس گدھے اُتے حضرت عیسیٰ بیٹھیا ہے تے اوہدے کھر دا نشان ہے۔ کہ تہاڈے نبی دی اولاد نے تے تسی ذبح کر دتی ہے تے کلمہ وی پڑھدے ہو، تسی کیسے مسلمان ہو؟ اے معزز حاضرین، جس طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دی محبت ہے، اس طرح ہی حضور دے اصحاب دی محبت ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضور دے اصحاب وچوں اعلیٰ رتبے والے صحابی۔ اللہ، میں حضرت عمر فاروق دے بے ادب دی محفل وچ نہیں جاندا۔ میں مولا علی دے گستاخ دی محفل وچ نہیں جاندا۔ میں ایسا ہی اپنے مزاج دا بندہ۔ اور تہانوں وی آہنا بھئی اس مزاج تے ہی رہو۔ ایہہ اعلیٰ مزاج ہے، اعلیٰ طریقہ ہے، اعلیٰ اور عمدہ چیز ہے کہ ایہدے اُتے کھڑے رہو اے اہل سنت و جماعت۔ اپنے اندر اتنی غیرت پیدا کر لو کہ نہ بھائی اسی کسے بے ادب کول جانا، نہ بھائی نہ اساں ایسا کرنا۔ تو اتنا کم از کم اپنے اندر ایمان دی غیرت پیدا کر لو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اگے عرض کیتی گئی کہ سرکار، اک بندہ فوت ہو گیا تے ایہدا جنازہ پڑھاؤ، تے آپ نے فرمایا، میں ایہدا جنازہ نہیں پڑھانا، إنه كان يبغض عثمان، یہ عثمان غنی سے بغض رکھتا ہے، میں اس کا جنازہ نہیں پڑھا سکتا۔ رسول اللہ سرکار دی حدیث بھل جاندی۔ مولوی کولوں گل کرے تے مولوی تے فتویٰ لا سکدے ہو کہ فرقہ واریت کردا ہے، تے جے رسول اللہ دی حدیث بیان کرے تے فرقہ واریت تے جانوں نہ نہ ہوئی۔ حضور نے اپنی امت نوں اینی کو غیرت دا سبق پڑھایا۔ عزیزم، آئیے اللہ دا قرآن سنیے۔ میرے اللہ فرماندے نے، ما کان اللہ۔ میرے بیٹے، اللہ آپ کو برکتیں عطا فرمائے۔ اللہ تہانوں برکت دے۔ میرے بچو، کڈے کرماں والے۔ سبحان اللہ۔ اللہ تہانوں ہور رنگ۔ آپ بہہ کے سندے رہو تے ایہہ کمال ہے۔ اٹھنا نہیں۔ عزیزم، اللہ فرماندے نے، ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب۔ سنیو، اک گل میں سن لواں، کر لواں تے مڑ تہانوں کرنا۔ حضرت قبلہ پیر سید شبیر حسین شاہ صاحب آپ تقریر کردے آئے تے بندیاں انہاں دی قدر نہیں کیتی اس ویلے۔ پچھے آہندے اسی یتیم ہو گئے ہاں، جس لے آپ دا وصال ہو گیا تے فیر آہندے ہن سنی یتیم ہو گئے نے، ہوئے پئے نے۔ توجہ ہے کہ نہ؟ ایہہ حقیقت ہے۔ مگر بھائیو، عزیزو، جویں جویں وقت گزردا پیا ہے نا، ہن جدوں اساں ٹر جانا ہے، تہانوں ساڈے ورگا وی نہیں لبھنا۔ ایہہ تہانوں دس دیواں، اساں جدوں ٹر جانا ہے نا، جے انہاں ورگا تہانوں نہیں نا دوبارہ لبھا، تے اسی ٹر گئے تے مڑ ساڈے توں وی پچھے کوئی تھلے والا تے کم ہی آؤنا ہے۔ ساڈے ورگا وی نہیں لبھنا۔ تے بندے ہوندیاں بندیاں نال تعاون وی کریا کرو، انہاں دے نال کھلوویا وی کرو تے انہاں دا قدر وی کریا کرو۔ ہے توجہ؟ ہر سال الیکشن تے کھلوندے آ، الیکشن وچ کدی سنیاں انہاں نوں ووٹ نہیں دتا۔ تے میں الیکشن کوئی نہیں لڑنا، میرا الیکشن ہے ہی نہ، میں تے دین دا الیکشن ہی لڑنا۔ میں اینی آہنا ہونا بئی دینی کماں چ ساڈے نال کھڑے ہویا کرو۔ آپ نوں سمجھ آئی ہے کہ نہیں؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ دوبارہ سنو، ایہہ وچوں ایویں گل آئی تے میں تہانوں دس چھڈی، بئی بندیاں دی جیوندیاں قدر کیتا کرو۔ تسی قدر کرن واسطے وی اگلے بندے دے مرن دی اڈیک کردے رہندے ہو، فوت ہویا تے آکھاں دے چنگا سی۔ فوت ہویا تے آکھاں دے چنگا سی، اجے نہیں آہندے۔ حالانکہ تہاڈے چنگے آکھن نال اس چنگا کوئی نہیں بننا، جے ہے چنگا تے اللہ اوہنوں اگے بنایا، چنگا بنیا۔ اللہ فرماندے نے، ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب۔ اللہ نوں پاک تے پلید کٹھے وارا نہیں کھاندے۔ انجے نہ آئیں تے آئیں بھجدے رہیا کرو، اپنی تھاں تے کھڑے ہویا کرو۔ سنی بنو۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام اہل سنت فرماندے نے، انہیں جانا، انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد، للہ الحمد، میں دنیا سے مسلمان گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب دا ادب کرو تے اصحاب دے بے ادباں دیاں محفلاں وچ مت جاؤ، چاہے اوہ کیسا ہی تہانوں دعوت نامہ نہ بھیجن، مت جاؤ۔ نہیں بھائی، اسی حضور دے آل اور اصحاب دے بے ادباں ول بالکل نہیں جاندے، وسدے ہی نہیں۔ اللہ دے فضل نال اہل سنت نوں اللہ نے رتبہ دتا ہے، زیادہ محفلاں وی ساڈیاں نے۔ جنیاں امام حسین دے ذکر دیاں محفلاں سنی کرائندے نے پورے پاکستان وچ، دوجے ایندے ادھ وچ وی سارے رلایاں وی نہیں آؤندے۔ تے مڑ حسینی ہیں ای تے کرینے آں کہ جیہڑا نہ بھوندا ہووے، اوہدا ذکر کون کردا اے؟ جے عشق ہووے تے ذکر ہوندا اے۔ من أحب شيئا أكثر ذكره، جنہوں کسے شے نال محبت ہووے، اوہی اوہدا اکثر ذکر کردا اے۔ تے جے سنی دینہہ راتی حسین حسین کردے پئے نیں، تے ایہدا مطلب اے کہ حضور دی آل نال محبت وی اصلی سنیاں نوں ہی حاصل اے انشاءاللہ۔ میں جیہڑی گل آکھی، سمجھ آئی؟ سب توں زیادہ محفلاں وی سنیاں دیاں تے اللہ دے فضل نال سب توں وڈیاں محفلاں وی سنیاں دیاں۔ بہت بڑے بڑے اجتماعات ذکر حسین دے کرن دا اعزاز حاصل ہے تے اہل سنت نوں حاصل۔ اس واسطے آپ نوں ایہہ خدمت وچ عرض کردے ہاں بھئی، مایوس نہ ہووو تے احساس کمتری دا شکار نہ ہووو، اوہناں کول فلانی شے ساڈے نالوں چنگی۔ جھوٹ دوجے چنگے مار لیندے نیں تے ایہدے ساتھ ریس نہیں ہوندی۔ توجہ ہے کہ نہ؟ ایہدے وچ ریس کرن دی وی نہیں لوڑ تے ایہدے وچ ساتھوں ریس ہوندی وی نہیں تے اساں کرنی وی کوئی نہیں، لیکن پاک حسین دا ذکر اللہ دے فضل نال بڑھ چڑھ کے کرنا ہے تو اہل سنت و جماعت۔ اصحاب پاک دا ذکر کرنا ہے۔ اونج بھاویں صحابہ دے ناں تے بڑیاں جماعتاں بندے بنائی پھرن، صحابہ دا ذکر وی اصل رنگ وچ کیتا تے اہل سنت و جماعت ہی کرنا۔ اوہ اسی جی بڑے صحابہ نوں مننے آں، تے اسی بڑے صحابہ نوں منن دا حق وی ادا کیتا ہے تے بریلویاں ہی ادا کیتا ہے۔ جیوندے رہو اے سنیو، تہاڈی کیا بات۔ الحمدللہ رب العالمین۔ یہ ہیں اہل سنت و جماعت، یہ ہیں نبی پاک سرکار دے غلام، جیہڑے دن رات حضور دی آل دا ذکر کردے نیں، حضور دے پاک اصحاب دا ذکر کردے نیں۔ اعلیٰ حضرت نے عقیدہ دتا ہویا ہے، اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور۔ اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور، نجم ہیں اور ناؤ ہے عترت رسول اللہ کی۔ اصحاب حضور نجوم ہدایت نیں اور کشتی حضور دی آل نیں۔ کشتی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل پاک۔ اللہ دے فضل اور اللہ دے کرم نال ستاریاں تے وی نظر ہے تے کشتی وچ وی بیٹھے ہیں۔ اور انشاءاللہ اہل سنت دا ہی بیڑا پار ہووے گا۔ پیارے سجنو اور پیارے عزیزو، آپ نوں ایہہ سمجھانا مقصود ہے، رسول اللہ دی آل دی محبت اہل سنت دا نشان ہے، شعار ہے۔ کیسے؟ اسی کیسے دعویٰ کرنے ہاں، اوہدی بات سنو۔ امام شافعی رحمۃ اللہ تعالیٰ علیہ، امام شافعی رحمۃ اللہ علیہ مصر وچ رہندے سن تے جدوں بیمار ہونا، انہاں دے محلے وچ اک بی بی سید زادی انہاں دے شہر وچ رہندے سن، انہاں کول بندہ بھیجنا کہ بی بی جی نوں آکھو میری صحت واسطے دعا کر۔ بندے دعا کروا کے ٹرنا تے آؤندیاں نوں انہاں نوں صحت ہو گئی ہونی۔ آخری ایام زندگی وچ بیمار ہوئے امام شافعی تو پیغام بھیجیا کہ میں بیمار ہاں تے میرے واسطے صحت دی دعا کرو، تے بی بی جی نے دعا نہ فرمائی۔ بندہ آیا تے اس دسیا، جی میں دعا واسطے آکھیا لیکن انہاں دعا فرمائی نہیں۔ اس ویلے امام شافعی رحمۃ اللہ علیہ نے فرمایا، جے انہاں دعا نہیں فرمائی تے فیر ایہدا مطلب ہے ہن میرے واپس جان دا وقت آ گیا۔ تو امام شافعی نے نصیحت اور وصیت فرمائی کہ میرے جنازے وچ سید زادی شریک ہون۔ جدوں انہاں نوں پتہ چلیا تو انہاں فرمایا کہ میں اپنے حجرے چوں باہر نہیں جانا۔ امام نے وصیت وچ لکھیا، دوبارہ فرمایا کہ میرا جنازہ چا کے انہاں دے حجرے کول لے جانا، اور جدوں حجرے کول جنازہ لے جاؤ تو امام صاحب اگے کھڑے ہون تے لوگ پچھے کھڑے ہون تے بی بی پاک حجرے چ بہہ کے میری دعا وچ شریک ہون۔ جدوں امام شافعی دا جنازہ پڑھیا گیا تو کسے بزرگ نوں خواب آئی، اللہ نے فرمایا ہے کہ امام شافعی دے جنازے وچ جتنے لوگ شامل ہوئے نے، اللہ انہاں دی شافعی دی وجہ توں بخشش کیتی ہے، اور شافعی دی بخشش اس سید زادی دی دعا توں اللہ فرما دے۔ حضور دی آل نال محبت رکھیا کرو۔ او صحیح العقیدہ سادات نے، انہاں نال محبت کرو۔ پیار کرو حضور دی آل نال، اللہ تہاڈا بیڑا پار کر۔ اور میں تہانوں آہنا سنیاں نا، جیہڑے کو چار رہ گئے، انہاں نال پیار کرو تاکہ او ٹپ کے نہ دوجے پاسے ہو جاوے۔ گل دی سمجھ آئی بھاویں؟ مگر جیہڑے چار رہ گئے نال، انہاں نال تے پیار کردے رہو تاکہ او تہاڈے کول رہ رہن۔ جی، محبت کریا کرو، پیار کریا کرو حضور دی آل نال۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل اطہار دے جتھے کوئی غریب سید زادہ وی تہاڈے کول سنی ہے تے اس دی خدمت کریا کرو، اونوں تحفہ تحائف دتا کرو، اس دی خدمت کریا کرو۔ سن تے مڑ تسی آہندے ہو انہاں کول اگے ہی بڑا مال ہے۔ شکر ہے ٹیکس تہاڈے کول نہیں، نہیں تساں ساڈے تے ٹیکس لینا۔ کیونکہ جتھے تسی اکٹھے بہندے ہو، بڑا مال ہے پیراں دا۔ پیر بڑے امیر ہو جاندے۔ نہیں، تہاڈا کی دل کردا ہے، مولوی تے پیراں نوں فقیر ہونا چاہیدا؟ راتی ساڈے بوہے توں گلا لے کے سون۔ او جی، کسے مولوی تے پیر فقیر دا گھر بیٹھیاں گزارا ہون لگ پوندا ہے تے ایہدے تے شکر کریا کرو۔ بس اسی اپنے پیراں تے مولویاں نوں بڑا سوہنا رکھیا ہے۔ اس گل تے وی پرابلم ہے، کجھ، سارے نہیں، کجھ بندے آ جان، بڑا مال ہے، بہت مال ہے۔ بھائی صاحب، ایہہ مال مالک دی قسمت وچ لکھے توں بنے نہیں آوندا۔ ہے توجہ؟ تو بھائیو، عزیزو اور ساتھیو، فقیر تہاڈے اگے معروضات رکھیاں نے کہ آپ 10 محرم نوں ہن ساریاں نے، اہل سنت و جماعت دے سارے بھائیاں نے، تساں ذکر امام پاک وچ شریک ہو۔ جی ٹھیک ہے کہ نہیں؟ تیار ہو کے اور اک دن پہلاں اپنے کم نبیڑ دینے نے اور 10ویں دا دیہاڑا اسی سیداں پاکاں دے نام تے، انہاں دے ذکر تے، انہاں دی یاد وچ گزار۔ سارے اک دیہاڑے گرمی پیراں پاکاں دے ناں تے جھل جویا۔ ہاں جی، سیداں پاکاں دے غلام آں، انہاں دے ناں تے اک دیہاڑے جے گرمی لگ گئی تے اللہ خیر کرسی، مالک پیدا کیتا ہے تو اگلے جہان دی گرمی توں بچ جاواں گے۔ ہے کہ نہ؟ بس قیامت والے دن اسی وی ایہہ تے آکھاں گے بھئی سیداں پاکاں، تہاڈے ناں تے اوتھے وی گرمی جھلدے رہے، ہن ایتھے نہ لگن دیا جے۔ تے سیداں نوں اللہ اوتھے اختیار دینا، اللہ دے فضل نال حسن حسین بادشاہ ہوراں نوں، بھئی انہاں جی نہ آکھیا، اللہ انہاں نوں معاف کر چھڈ۔ الحمدللہ رب العالمین۔ سنی ایمان و عقیدہ ایتھے رکھو میرے سجنو۔ آل اولاد تیری دا منگتا تے میں کنگال زیانی، پاؤ خیر محمد تائیں، صدقہ شاہ گیلانی۔ کملی والے آقا مدینے دے تاجدار نے فرمایا، جس بندے علی نال، حسن حسین نال، زہرا پاک نال محبت و عقیدت ہوئی، حضور نے فرمایا، کان معی فی درجتی، کان معی فی درجتی۔ فرمایا، جس بندے نوں پنج تن پاک نال محبت ہوئی، اوہ جنت وچ اوسے تھاں تے ہوسی جتھے میں ہونا اے۔ میرے کول یقین کرو، ایہہ لفظ ہی نہیں بھئی میں اس گل نوں بیان کراں، اینا میرے کول وزن تولن والی تھاں ہی نہیں جیہدے نال میں تول کے تہانوں دساں۔ بھئی حسن حسین نال محبت کرن والیاں نال حضور فرمایا، اوہ اس جنت وچ میرے نال ہونا اے۔ کان معی فی درجتی، اس جنت وچ میرے نال ہونا اے جنہوں حسن حسین نال محبت۔ آپ حضور دی آل نال محبت رکھیا کرو، حضور دی آل نال پیار کریا کرو، نبی پاک دی آل نال محبت رکھو۔ اور رسول اللہ دی اولاد نال محبت کرن آلیاں نوں سائیاں اپنے نال رکھن دا وعدہ کر چھڑیا اے۔